السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو، عزیز ساتھیو، گزشتہ خطبہ جمعہ دے اندر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ایک پہلو تواڈے گوش گزار کیتا ہے کہ آپ علیہ السلام صلہ رحمی کرن والے لوگاں نو آپس دے اندر ملان والے جوڑن والے سن، اور اس عنوان تے تساں گزشتہ خطبے دے اندر جو باتاں کتاب و سنت و ثابت نے سماعت فرمائیاں، اللہ کولوں دعا ہے کہ اللہ مینوں اور تانوں سارے نوں صلہ رحمی کرن والا مسلمان بنا دے. آپ علیہ السلام دی سیرت دے مزید جو پہلو اماں جی خدیجہ رضی اللہ عنہا نے بیان فرمائے، میں وہ تواڈے سامنے آج دے خطبے دے اندر رکھنا چاہنا. حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نے نبی علیہ السلام دی ایک صفت بیان کی تھی کہ انکا لتصل الرحم، تسی صلہ رحمی کرن والے ہو، رشتیاں نو آپس دے اندر جوڑن والے، ملان والے ہو. اور مزید اللہ دے پیغمبر دیاں صفتاں یہ بیان کیتیاں وَتَحْمِلُ الْكَلَّ، کہ اے میرے محبوب پیغمبر علیہ السلام تسی ناتوان لوگاں دا بوجھ اٹھان والے ہو. وَتَقْسِبُ الْمَعْدُومِ، جنہ کل خرچ کرن واسطے کچھ نہیں تسی انہاں نو کما کے دین والے ہو. وَتَقْرِي الضَّيْفَ، اے میرے محبوب پیغمبر تسی مہمانہ دی میزبانی کرن والے ہو. وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ، اور تسی حق دی راہ دی اندر مصیبتاں اٹھان والے، پریشانیاں اٹھان والے اور حق والے دا ساتھ دین والے ہو. اور اسی طرح مزید روایات دی اندر الفاظ نے وَتَصَدَّقَ الْحَدِيثَ، اے میرے پیغمبر تسی سچ بولن والے ہو. وَتُؤَدِّ الْأَمَانَةَ،
تسی امانت ادا کرن والے ہو، امانت وچ خیانت نہیں کرتے۔ یہ صفتاں اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر علیہ السلام دیاں بیان فرمائیاں۔ یہ سیرت ہے میرے پیغمبر علیہ السلام دی، یہ کردار ہے میرے مصطفیٰ علیہ السلام دا۔ اور اللہ نے قرآن دی اندر آکھی ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے کائنات دے لوگو، اللہ دے رسول علیہ السلام دی زندگی تواڈے سارے واسطے نمونہ ہے کہ میرے پیغمبر علیہ السلام دی زندگی نو دیکھو، جس طرح آپ نے زندگی بسر کی تھی اس طرح تسی زندگی بسر کرو۔ اور آپ علیہ السلام نے زندگی کیویں بسر کی تھی؟ آپ نے صلہ رحمی کی تھی۔ نبی علیہ السلام نے تحمل الکلہ، ناتوان لوگاں دا بوجھ اٹھایا۔ ایک کے بوجھ اٹھانا اور ایک کے بوجھ نو دور کرنا۔ قرآن کے اندر اللہ نے میرے پیغمبر علیہ السلام دی یہ صفت نو بھی بیان فرمایا ہے کہ میرے پیغمبر لوگاں دے بوجھ دور کرنے والے بھی سن، کمزوراں دے بوجھ اٹھان والے، اور جنہ دے اوپر فضول قسم دے بوجھ پا دیتے نے لوگاں نے، میرے پیغمبر اونا وزنہ نو اونا بوجھا نو اتارن والے۔ اے ذرا سننا، قرآن دے اندر اللہ اپنے نبی دی سیرت نو بیان فرماندا ہے، فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اس آیت کے اندر اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے کئی پہلو بیان فرمائے نے۔ ایک پہلو رب نے دی اندر اے بیان کیتا ہے کہ میرے پیغمبر علیہ السلام یامرہم بالمعروف وینہاہم عن المنکر، اللہ دے نبی چنگے کماں دا لوگاں نو حکم دین والے، برے کماں تو لوگاں نو منع کرن والے، امر بالمعروف نہیں عن المنکر کرن والے، ویحل لہم الطیبات، میرے پیغمبر لوگاں واسطے پاکیزہ چیزاں نو حلال کرن والے، وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، میرے پیغمبر گندیاں تے ناپاک چیزاں نو حرام کرن واسطے آئے، آپ گندیاں تے خبیث چیزاں نو حرام کرن والے۔ تے اگوں جڑی بات میرے رب نے بیان فرمائی ہے نا، فرمایا وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، جیڑے بوجھ لوگاں دے اوپر جہالت نے پا دیتے نے، جیڑے بوجھ لوگاں دے اوپر کفر و شرک نے پا دیتے نے، جیڑے بوجھ لوگاں دے اوپر ظلم و ستم نے پا دیتے نے، میرے پیغمبر علیہ السلام اونا بوجھاں نو اتارن والے، اونا پاراں نو میرے پیغمبر دور کرن والے، والاغلال التی کانت علیہم، تے او
توک جہالت دے جڑے لوگ اپنے گلیاں دے اندر پائے، او توک غلط رسمہ دے جڑے لوگ اپنے گلیاں دے اندر پائے، او توک جڑے لوگاں نے اپنے اوپر پال ہے، میرے پیغمبر اونا توکانو اتارن والے، یعنی اللہ دے پیغمبر علیہ السلام دی سیرت اے ہے، میرے پیغمبر علیہ السلام دا کردار اے ہے کہ آپ نے لوگاں دے بوجھ اتارے نے، میرے پیغمبر نے لوگاں دے پار ہولے کیتے نے، اللہ دے پیغمبر نے لوگاں دی گردنا دی اندر جیڑے جہالت دے توک پیسن اونا توکانو اتار کے اونا نو جہالت تو آزاد کروایا ہے۔ اے اللہ دے پیغمبر علیہ السلام دے سیرت ہے، اے میرے پیغمبر علیہ السلام دا کردار ہے کہ اللہ دے پیغمبر لوگاں دے بوجھ اتارن والے، لوگاں دے جہالت دی بنا تے گردنا دی اندر پہ توک اتارن والے، اور اے دی وضاحت ایسے حدیث دی اندر اینا لفظہ دی اندر آ گئی ہے جیڑی میں گزشتہ خطبے دی اندر بھی تواڈے گوش گزار کی تھی کہ اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے، آپ فرماندیاں نے انک لتصل الرحم، اے میرے پیغمبر تسی صلہ رحمی کرن والے ہو، تسی لوگاں نو ملان والے ہو، وتحمل الکلا، تسی جڑے لوگ اپنے تے ناجائز غلط قسم دے بوجھ پا بیٹھے نے تسی انہاں دے بوجھ اٹھان والے ہو، تسی انہاں دا سہارا بنن والے ہو۔ تحمل الکلا، کل دا معنی ہوندا ہے ایسا بندہ جیڑا کسے پاسے بھی جائے تے کوئی خیر نہ لے کے آئے، جیڑا کسے پاسے بھی جائے تے کچھ بنا کے کما کے نہ لے کے آئے، جتل بھی جائے خالی ہاتھ ہی واپس آئے، جتل بھی جائے ناکام تے نامراد ہی واپس لوٹے۔ اینو قرآن دے اندر بھی اللہ نے استعمال کیتا ہے، فرمایا وَهُوَ كَلٌّ عَلَى مَوْلَاهُ، اللہ نے ایک غلام دی مثال دیتی ہے کہ جیڑا اپنے آقا واسطے بوجھ بن جاندہ ہے، وہ آقا اپنے غلام نو جتھے بھی بھیج دے وہ کوئی خیر نہیں لے کے آوندا، کوئی فائدہ نہیں لے کے آوندا، بلکہ نقصان ہی نقصان اپنے مالک نو پہنچاندہ ہے۔ اس بندے نو آندے نے کل، تے میرے پیغمبر علیہ السلام کی کر دینے تحمل الکلا، جیڑا کچھ بھی نہیں کر سکدا، میرے پیغمبر او دے بوجھ اپنے کندیاں تے اٹھا لیندے، اللہ دے نبی او دا سہارا بن جاندے۔ وتکسب المعدوم، جیڑا بندہ جدے کول خرچ کرن واسطے کچھ نہیں، جدے کول کسے نو دین واسطے کچھ نہیں، جدے کول کھان واسطے کچھ نہیں، جدے کول اپنی فیملی نو کھلان واسطے کچھ نہیں، فرمایا وتکسب المعدوم، میرے پیغمبر علیہ السلام انہاں نو کما کے کھلان والے، اللہ دے نبی انہاں دے سہارا بنن والے، ناتواں لوگاں دا بوجھ اٹھان والے، جڑے کما نہیں سکدے انہاں نو میرے پیغمبر کما کے کھلان والے۔ اے صفت ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی یہ سیرت ہے، ایک کردار ہے میرے پیغمبر دا، تے میرے رب نے کیا کیے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اے دنیا جہان دے لوگو تو آڈے واسطے اللہ دے رسول علیہ السلام دی زندگی بہترین نمونہ ہے۔ ان ویکھنا ہے بے کہ اسان نبی علیہ السلام دی سیرت نو کتنا کو اپنایا ہے، آپ دے کردار نو کتنا کو اپنایا ہے، ساڈے معاشرے دی اندر، ساڈے اپنے رشتہ داراں دی اندر، ساڈے اپنے عزیز و اقارب دی اندر، ساڈے اپنے گلی محلے دی اندر کتنے ایسے لوگ نے جڑے کمزور تے ناتوان ہیں، کتنے ایسے لوگ نے جڑے دو وقت دی روٹی نو انہاں واسطے مشکل ہو چکی ہے، کتنے ایسے لوگ نے جڑے سفید پوش نہ کسے دے سامنے ہاتھ پھیلا سکتے نے، نہ کسے کولوں منگ سکتے نے، نہ ہی انہاں دیاں ضرورتاں آپ پوریاں ہوندیاں نے۔ سوال ہے وے میرے پیغمبر دی سیرت ہے وے کہ آپ ناتوان لوگاں دا بوجھ اٹھان دے، جڑے کما نہیں سکتے انہاں نو کما کے کھلان دے، انہاں دا سہارا بن جان دے۔
تے اسی جڑے نبی پاک دے منن والے ہاں اسی کنیاں کو دا سہارا بنے ہاں، اسی کنیاں کو دے بوجھ ہلکے کیتے نے، اسی کنے کو ناتوان لوگاں نو کمزوراں نو اساں سہارا دیتے، اساں کتنے کو لوگاں دیاں ضرورتاں پوریاں کیتیاں نے۔ اسی تے اس انتظار وچ رہنے ہاں کہ کدوں کوئی آ کے میرے سامنے ہاتھ پھیلائے، کدوں کوئی آ کے میرے کولو منگے، کدوں کوئی آ کے میرے سامنے ترلے کرے، کدوں کوئی آ کے میرے سامنے منتاں کرے، پھر نالے میں انہوں چار گلاں بھی سناواں تے نالے کو روپیہ 100 بھی کڈ کے دے دیاں۔ اسی تے اس چیز دے انتظار وچ رہنے ہاں، پر میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت ہے، کردار ہے، میرے نبی ویندے کہ اے ضرورت مند ہے، اے حاجت مند ہے، میرے نبیوں دے منگن دا انتظار نہ کر دے، بغیر منگن تو ہی میرے نبیوں دیاں ضرورتاں پوریاں فرما دیں دے۔ حضرات میرے پیغمبر دیے سیرت نو جب تک اسی نہیں اپناواں گے اسی کیویں کہہ سکنے ہیں کہ سانو نبی علیہ السلام نال بڑی محبت ہے، سانو نبی پاک نال بڑا پیار ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی اس سیرت دا ایک پہلو میں تو انہوں سناواں، اے دی آواز تھوڑی کھولو تے انہوں نے پان کٹا دے، جڑے دو کٹھے نے نا آواز تھوڑی زیادہ کرو۔ حضرت جابر کہو رضی اللہ تعالیٰ عنہ، صحیح روایت ہے سندن متنن، اللہ دے پیغمبر سفر تے نے، بڑی توجہ فرمانا، میں کیڑی صفت بیان کر رہے ہیں آپ دی، تحمل الکلہ و تکسب المعدوم، بوجھ والیاں دا بوجھ میرے نبی اپنے کندیاں تے اٹھان دے، جیڑے کما نہیں سکتے انہوں نے کما کے کھلان دے۔ حضرت جابر رضی اللہ عنہ فرماندے نے ایک سفر تو اسی واپس پہ آئیے تے جیڑے اونٹ تے میں سوار سا او اونٹ سست ہو گیا، یعنی انج سمجھو کہ استعمال ہو کے ہون او بیچارہ تھک گیا، او ٹردا ہی نہیں، بڑیاں انہوں میں چھڑیاں ماریاں، بڑا انہوں کٹیا کہ ٹر پہ پر وہ نہ ٹرے، تے میرے پیغمبر علیہ السلام دی عادت مبارک ہے، آپ جدو لشکر واپس لے کے آندے تے سب تو پیچھے ہوندے، لشکر اگے ہوندا، تے جدو میرے پیغمبر جنگ واسطے جاندے او تو لشکر پیچھے ہوندا تے آپ سب تو اگے ہوندے، یعنی میرے پیغمبر بزدل نہیں سن، میرے پیغمبر بہادر سن، جدو دشمن وال جاندے تے آپ اگے لگ دے، لشکر پیچھے ہوندا، جدو واپس آندے تے پھر خطرہ اس بات ہے نا دشمن پیچھے حملہ نہ کر دے، تے لشکر اگے ہوندا تے میرے نبی پیچھے ہوندے۔ تے حضرت جابر فرماندے نے میں اونٹ نو لگا چلان ٹردا نہیں، اینی دیر جب پیچھوں نبی علیہ السلام مل پہ، آپ فرماندے نے جابر کی گل ہے؟ آندے نے محبوب جی اونٹ نہیں ٹردا، بڑا میں نو کوٹنا مارنا پیا، اے ٹردا ہی نہیں۔ تے میرے پیغمبر علیہ السلام نے ہاتھ پھیریا، اونٹ دی پشت دے اتے تپھا ماریا، تے حضرت جابر فرماندے نے او اونٹ نسن لگ پیا، سارے نو کٹ گیا۔ اے میرے نبی دا موجز ہے، میرے پیغمبر علیہ السلام دا موجز ہے، آپ علیہ السلام دے ہاتھ جب رب نے برکت رکھی ہے کہ میرے نبی نے ہاتھ پھیریا تے اے اونٹ نسن لگ پیا۔ فرماندے نے اللہ دے نبی میرے نال پچھوں دوبارہ رلے تے آپ فرماندے نے جابر اے اونٹ مینوں ویچ دے، اے اونٹ مینوں، آندے نے اللہ دے نبی ہون تے ٹرن لگا تے ہونا تسی آندے ہو مینوں ویچ دے، ہون تے نہیں میں ویچ دا، ہون تے ٹر پیا۔ نبی پاک فرماندے نے نہیں جابر تو مینوں ویچ دے۔ اچھا اے میں تو انہوں دس دیاں پہلا کہ میرے پیغمبر حضرت جابر دے حالات تو واقف سن، کیونکہ میرے نبی دے نال رہندے سن، حالات سن باپ فوت ہو چکیا سی اور بڑا سارا قرضہ جابر دے اتے پا کے ٹر گیا دنیا تو، یعنی جابر پتر سی تے قرضہ بڑا سارا باپ چھڑ کے گیا ہے، تے 7 پہنا حضرت جابر دیاں کواریاں تے ساریاں جوان تے شادی دے قابل نے، اے بھی حضرت جابر دی ذمہ داری ہے، تے گھر دے اندر غربت ہے، افلاس ہے،
تنگ دستی ہے، اینا سارے حالات تو میرے پیغمبر واقف نے تے میرے نبی نے ویکھو اینا دا سہارا بننے نا تے سہارا ویکھو کیویں بندے نے. آپ فرماندے نے جابر اونٹ مینوں فروخت کر دے. فرمان لگے نہیں اللہ دے نبی ہو نہیں میں فروخت کرنا، ہون تے ٹر پیا. آپ فرماندے نے نہیں جابر ویچ دے چنگا رہیں گا تیرے واسطے بہتر ہو جائے گا. حضرت جابر فرماندے نے میں آکھیا سونیا یہ ضروری تساں خریدنے تے میرے نال سودا کر لو پر شرط وے کہ ایتھے نہیں میں اونٹ دینا، سودا کر لو اونٹ مدینے جا کے دیاں گا، اگر ایتھے دے دیاں تے میں مدینے کیویں پہنچاں گا، میرے کول تے ہور سواری کوئی نہیں. آپ فرماندے نے ٹھیک ہے تو اونٹ مدینے جا کے دے دیں پر سودا میرے نال کر لے. سودا ہو گیا. حضرت جابر فرماندے نے میں واپس مدینے پہنچیا. اللہ دے پیغمبر علیہ السلام دی عادت مبارک ہے کہ آپ علیہ السلام جدو سفر تو آندے مسجد دے اندر بہ جاندے حال احوال لوگاں دے پوچھ دے تے میرے پیغمبر کچھ وقت ساتھیاں نال گزار کے پھر اپنے گھر دے اندر جاندے تے میں جدو واپس آیا میرے رشتہ داراں نے آکھیا جابر چنگا نہیں ہو کیتا، اے کی سودا کر آیا ایکو تے تیرے کو اونٹ ہے وہ بھی تو فروخت کر آئے ہیں. حضرت جابر فرماندے نے میں آکھیا مینوں نبی پاک نے آکھیا میں انکار نہیں کر سکیا. میں اونٹ دی مہار پکڑی تے مسجد وال چلا گیا. اللہ دے نبی مسجد دے اندر تشریف فرمان ہے تے میں جا کے آکھیا اللہ دے نبی جی میرا تواڈا سودا ہویا سی اے اونٹ لے لو تے مینوں قیمت ادا کر دیو. تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے آکھیا بلال اینو اونٹ دی قیمت دے دیو. اونٹ دی قیمت مینوں دے دیتی گئی، جنہ ریٹ لگا سی نا وہ قیمت نبی علیہ السلام نے مینوں دے دیتی تے میں پیسے لے کے تے واپس مسجد چوں باہر نکلن لگا تے پچھوں اللہ دے نبی دا ایک بلان والا آواز دیندا ہے آندا ہے جابر گل سن نبی پاک بلا رہے ہیں. حضرت جابر فرماندے نے میں دل وچ کھٹکا پیدا ہو گیا میرے کہ کدرے نبی پاک دا پروگرام رہ نہ گیا ہوئے، کدرے اونٹ مینوں واپس نہ دے دین، میرے کولو قیمت واپس نہ لے لین. میں دیکھو کئی منصوبے بھی بنا لے سن کہ اس قیمت نال میں اے اپنے کام کرانگا. فرماندے نے میں جدوں ڈردیاں واپس نبی علیہ السلام کول پہنچیا تے آپ فرماندے نے جابر اے اونٹ بھی لے جا. اللہ دے نبی کیوں؟ فرمایا سودا اپنی جگہ تے وے میں تینوں اونٹ دی قیمت بھی دے دیتی ہے پر اونٹ بھی تینوں واپس کر دیتا ہے. میں تیرے کو اونٹ نہیں خریدنا چاہتا، میں تیرے نال تعاون کرنا چاہنا، میں تیرا سہارا بننا چاہنا. میرے پیغمبر علیہ السلام نے قیمت بھی دے دیتی تے اونٹ بھی دے دیتا. حضرت جابر رضی اللہ تعالی عنہ اونٹ بھی واپس لے کے آئے، قیمت بھی واپس لے کے آئے. میرے پیغمبر علیہ السلام ایس انداز دی اندر تقسب المعدوم جیڑے نہیں سن کما سکتے، جیڑے ناتواں تے کمزور سن، میرے نبی اونا دا انج کر کے سہارا بن دے، میرے پیغمبر انج کر کے اونا دا بوجھ اتار دے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ آئے آندے نے محبوب جی میرے اوپر قرضہ بڑا زیادہ ہے، میرا باپ قرضہ چھوڑ کے دنیا تو چلا گیا ہے، انہوں قرضہ میں ادا کرنا ہے تے میرے کول تے انہیں پیسے ہی نہیں. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جابر جو کچھ تیرے کول ہے اکٹھا کر، ایک کپڑے دے اوپر ڈھیر لگا تے مینوں دس میں آ جانا وا تے اپنے جڑے قرض خواہ نے انہاں نوں بھی بلا لے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دسیا حضرت جابر نے اللہ دے نبی جو کچھ میرے کول ہے سی میں جمع کر لیا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے، آپ نے برکت دی دعا فرمائی، آپ نے اللہ دی رحمت دی دعا کی تھی تے آپ فرماندے نے لے جابر ہن انہاں قرض والیاں نو بلاندا جا، جنہ انہاں دا قرض ہے انہاں نو تول کے دیندا جا. فرماندے نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دی دعا دی برکت ہے قرضہ بھی سارا اتر گیا تے میرے گھر کھان واسطے بھی بچ گیا. میرے پیغمبر نے اپنے ساتھیاں دے بوجھ اتارے ہیں، میرے پیغمبر ناتوان لوگاں دا سہارا بنے نے، میرے پیغمبر کمزوراں دا سہارا بنے نے.
اور مسلمانوں ذرا غور کرو اسی کنا کو کمزوراں دا سہارا بن رہے ہیں۔ ساڈا جڑا حال ہے میں پہلا دسیا ہے، اسی انتظار وچ ہونے ہاں کدوں کوئی سفید پوش تے ماڑا آئے میرے سامنے آ کے ترلے پائے منتاں کرے حضور بڑے ماڑے ہیں، بڑے حالات خراب نے، ساڈے نال تعاون کرو۔ پھر میں نالے چار گلاں سناواں، نالے انہاں دی بےزتی کراں، نالے انہاں نو ذلیل کراں تے نالے مغروں کو روپیہ 100 پڑا چھڑا۔ کیوں جی معاف رکھنا من حیث القوم ساڈا حال ہے اس وقت ہے ہی نہیں؟ دسو جی اے ہی حال ہے نا؟ سانو نظر آؤندا ہے کہ نہیں؟ اسی انے تے نہیں، سانو نظر آؤندا ہے معاشرے چ کیڑے کیڑے کمزور لوگ نے جڑے منگ بھی نہیں سکدے پر انہاں دیاں ضرورتاں بھی پوریاں نہیں ہوندیاں۔ اسی کدی رات دے ہنیرے چ انہاں نال تعاون کیتا ہے؟ اساں کدی انہاں دے منگن تو پہنا انہاں دے گھر راشن پہنچایا ہے؟ جبکہ میرے رب نے قرآن وچ پتہ کی آکھیا ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تیسرے پارے سورت دا نام سورہ البقرہ ہے۔ میرا رب دے اندر نا اپنے پیغمبر علیہ السلام نو آندا سونیا دھیان رکھیا کرو، دھیان رکھیا کرو۔ اللہ کنہ دا فرمایا للفقراء الذین احصروا فی سبیل اللہ لا یستطیعون ضربا۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تساں خرچ کرنا ہے اونا فقراء تھے، اونا محتاجاں تھے، اونا ضرورت منداں تھے۔ الذین احصروا فی سبیل اللہ جیڑے اللہ دی راہ دے اندر روک دیتے گئے، جیڑے اللہ دی راہ دے اندر محصور کر دیتے گئے، جیڑے رب دی راہ دے اندر بند کر دیتے گئے، او کاروبار نہیں کر سکتے، اور تجارتاں نہیں کر سکتے، او اپنیاں ذمہ داریاں دی وجہ تو او جا کے فیکٹریاں کارخانے نہیں چلا سکتے، محنتاں مزدوریاں نہیں کر سکتے۔ لا یستطیعون ضربا فی الارض اور زمین دے اندر چل پھل کے کاروبار کام کاج نہیں کر سکتے۔ اللہ میں انہاں دا کی خیال کرنا ہے تے انہاں دی علامت پہچان بھی کوئی دس دے۔ فرمایا یحسبہم الجاہل اغنیاء من التعفف جڑے جاہل لوگ نے نا او انہاں نو اس واسطے کچھ نہیں دیندے، او آندے نے جے اے ضرورت مند ہوندے تے منگ لیندے، جے اے حاجت مند ہوندے تے ساڈے کولو سوال کر لیندے، پر سونیا انہاں دی علامت اے وے لا یسألون الناس الحافا او لوکاں نو چمٹ چمٹ کے سوال نہیں کر دے، لوکاں دے پیچھے پے پے کے انہاں کولو نہیں منگ دے، لوکاں دے پیچھے پے پے کے انہاں دے بوجھے نہیں پھول دے، لوکاں دے پیچھے پے پے کے انہاں کولو سوال نہیں کر دے، او تے اپنی ضرورت کسے دے سامنے بیان نہیں کر دے۔ اینے خوددار نے، اینے شرم حیا والے نے، او لوکاں دے سامنے ہاتھ نہیں پھیلا سکدے، لوکاں دے سامنے چولی نہیں پھیلا سکدے۔ تے اللہ مینوں کیویں پتہ لگے گا؟ فرمایا تعرفہم بسیماہم سونیا تسی انہاں دے چہریاں تو پہچان لو گے کہ اے ضرورت مند نے، اے حاجت مند نے، اے سفید پوش نے، اے لوکاں کولو منگ دے بھی نہیں لیکن انہاں دیاں ضرورتاں بھی پوریاں نہیں ہوندیاں، انہاں دیاں حاجتاں بھی پوریاں نہیں ہوندیاں، پر اے کسے کولو سوال بھی نہیں کردے۔ فرمایا اے جڑے لوگ نے جڑے سفید پوش کسے کولو منگ دے بھی نہیں، سوال بھی نہیں کردے، چمٹ چمٹ کے لوکاں کولو کھوندے بھی نہیں۔ فرمایا اینا فقیراں دا سونیا خیال رکھو، انہاں نو بغیر منگیوں انہاں دے گھر پہنچایا کرو۔ ایک کنے آکھے ہے اچھی بولو ہم والا کنوں آکھے ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے نبی دے پہلے ہی تحمل الکلہ تے تکسب المعدوم سن۔
میں پچھلے جمعے دسیا سی نا کہ میرے پیغمبر دی آ جڑی سیرت تے کردار اما جی خدیجہ بیان کر رہی نے، اے حال نبوت دا تاج میرے نبی نو نہیں سی پایا گیا، اے دو پہلے دیاں گلاں بیان کر رہی نے، اور پہلے دیاں کر رہی نے نا۔ نبی پاک نو جدو پہلی وحی ملی ہے ادو ہی اما جی نے آکھیا نا سونیا رب تانوں پریشان نہیں ہون دے گا، اللہ تانوں ذلیل نہیں کرے گا کیونکہ تسی اے کام کردے ہو۔ یہ دا مطلب ہے میرے نبی نبوت دا تاج پان تو پہلا ہی اے سارے کام کردے سن، تے پھر میرے رب نے دوبارہ کیوں آکھیا نبی پاک نو؟ اوے اصل وچ آکھیا نبی نو میں سمجھایا سانو ہے، آکھیا مصطفیٰ علیہ السلام نو میں، لیکن تربیت ساڈی کیتی ہے۔ تے ساڈی تربیت کنے کو ہوئی ہے والا؟ اسی ایک صابن دی گاچی دینی ہوئے تے وہ بھی فیس بک تے چڑھانے ہیں۔ رب آندا ہے انہاں نو پہچانو ضرورت منداں نو تے بغیر منگن تو یہ نہ دے گھر ضرورت دا سامان پہنچاؤ۔ تے اسی ایک نہان والی صابن دی گاچی بھی دینی ہوئے نا، وہ تو بھی فوٹو کھچ کے تے وہ بھی لانے ہیں فیس بک تے کہ اے جناب اسی ماڑیاں نال تعاون کر رہے ہیں۔ کتھے میرے نبی دی سیرت تے کتھے آج دا مسلمان؟ جتیاں نہ پہن تے اور کی ہوئے، ذلیل نہ ہوئیے تے اور کی ہوئے۔ اساں نبی علیہ السلام دی سیرت نو اپنایا ہی نہیں، آپ دے کردار نو اپنایا ہی نہیں۔ میرے پیغمبر دی سیرت تحمل الکلہ وتکسب المعدوم۔ آؤ ہاں ذرا اج عہد کریے کہ انشاءاللہ اسی اج تو ہی انہاں کردارانو اپنا مانگے، کہو انشاءاللہ۔ کیڑے کیڑے والا؟ صلہ رحمی کرانگے انشاءاللہ۔ اچھا پچھلے جمعے میں دسیا سی ہون تک کنیا کو نے صلہ رحمی کی تھی؟ کنے کو لڑائیاں مکا کے آئے ہو اپنے رشتہ داراں نال، اپنے بھراواں نال بہناں نال کنیا کو نے صلح کی تھی؟ ہن اج بھی سن کے ٹر چلے ہو، پتہ لگے گا نا کنا کو اسی عمل کرنے ہیں۔ تحمل الکلہ، میرے نبی کمزوراں دا بوجھ اٹھان والے۔ تکسب المعدوم، جیڑے کچھ کم نہیں کر سکتے، کما نہیں سکتے، میرا نبی انہاں نو کما کے کھلان والے۔ اگلی صفت سنو، آپ فرماندے نے اما جی خدیجہ وَتَقْرِ الضَّيْفَ، میرے پیغمبر مہمانہ دی میزبانی کرن والے، مہمانہ دی میزبانی کرن والے۔ اے اللہ دے پیغمبر دا کردار ہے، میرے نبی دی سیرت ہے، اور اے دے متعلق حدیث وچ بھی آندا ہے تے قرآن وچ بھی آندا ہے۔ ایک نبی دی مہمان نوازی اللہ نے بیان کی تھی ہے قرآن دے اندر۔ حضرت ابراہیم علیہ السلام، کہو علیہ السلام، اے 12واں پارہ جے، سورت دا نام سورہ ہود ہے، تے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر نے تے مہمان آ گئے۔ تے مہمان کون نے؟ انسان نے، پر ہے فرشتے نے، انسانی شکل وچ آ گئے۔ جدو آ کے ابراہیم علیہ السلام دے کول بیٹھے نے نا، تے ابراہیم علیہ السلام اٹھ کے گھر وچ چلے گئے تے جا کے کی کیتا؟ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط۔ ابراہیم علیہ السلام کو آن والے آئے، ہے فرشتے سن، انسانی شکل وچ آئے تے آ کے السلام علیکم کہہ کے بیٹھ گئے جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے وعلیکم السلام کیا ہے، مہماناں نو بٹھایا ہے تے ہن قرآن دے الفاظ کی نے؟ فما لبث ان جاء بعجل حنیذ۔ حضرت ابراہیم علیہ السلام نے انتظار نہیں کیتا،
فوراً اٹھ کے گھر دے اندر چلے جاندے نے تے بچڑا ذبح کیتا، او دا گوشت بنایا، پکایا، پکا کے لے آ کے مہمانہ دے سامنے رکھ دیتا۔ فلما رآ ایدیہم، جدو ویکھیا کہ مہمان کھاندے نہیں تے حضرت ابراہیم علیہ السلام پریشان ہو گئے تے فرشتے آندے نے قالوا لا تخف، اے ابراہیم ڈرو نا، اے تسی کھانا کیوں نہیں کھاندے، میں تے پریشان اس گلوں ہاں۔ فرماندے نے انا ارسلنا الی قوم لوط، اسی انسان نہیں جے، اسی تے اللہ دے فرشتے ہاں، اسی انسانی شکل دے اندر تواڈے کول آئے ہاں، تانوں بشارت پتر دی دین واسطے آئے ہاں تے قوم لوط نو تباہ کرن واسطے اسی آئے ہاں، اسی تانوں بیٹے دی بشارت دین واسطے آئے ہاں، اللہ تانوں اسحاق پتر بڈھے وارے عطا فرمائے گا تے نالے اسی قوم لوط نو تباہ کرن واسطے آئے ہاں، قوم لوط تے عذاب لے کے آئے ہاں تے اسی جاندے جاندے تانوں بشارت دین واسطے رک گئے ہاں، اسی انسان نہیں، اسی تے اللہ دے فرشتے ہاں، اسی روٹی نہیں کھاندے، اسی گوشت نہیں کھاندے۔ حضرات ایتھے جڑی بات میں دسنا چاہنا، ابراہیم علیہ السلام آئے نے تے اونا واسطے مہمان نوازی نال لے کے آئے نے، اے نہیں کیتا اچھا جی تسی پھر ہن روٹی کھاؤ گے کہ پانی پیو گے، تے مہمان اگوں والا کی آندا ہے اے نہیں روٹی دی کو نہیں لوڑ، پانی بھی پی کے اچھا چلو ہور سناؤ پھر ٹھیک ہو۔ ساڈا حال تے انج دا ہی ہے نا جی۔ میرے پیغمبر علیہ السلام دی سیرت اور دیگر انبیاء دی سیرت، دوپہر دے ٹائم آئے نے فرشتے انسانی شکل وچ تے جا کے کھانا تیار کرا کے لے آ کے سامنے رکھ دیتا ہے کہ اے جناب کھانا کھاؤ، کھانے دا ٹائم ہے۔ پتہ لگا انبیاء دی سیرت وے کہ مہمان نوازی کرنی چاہیے، مہمانہ دی میزبانی بولو کرنی چاہیے، اسی بھی کرنے ہاں، اسی تے مہمان دے آئے متھے تے وٹ پا کے بہ جانے۔ آ ساڈے گھراں دا جڑا ماحول ہے نا، ایک یاری دوستی چ مہمان نوازی وہ اور چیز ہے، اصل وچ تے ویکھنا رشتہ داری دا معاملہ، عزیز و اقارب دے اندر معاملات کیسے نے۔ ساڈے گھراں دے اندر کوئی رشتہ دار، کوئی جناب کسے دا بھرا کوئی بہن آ جائے تے اسی پہلے لگ لے اتوں اینی مہنگائی ہے، حالات اینے خراب نے، انہاں نوں گھر بہن نہیں ہے، کیوں جی اے گل ہے کہ نہیں؟ اللہ ماشاءاللہ۔ میرے پیغمبر علیہ السلام دی سیرت، آپ ہر قسم دے حالات دے اندر مہمانہ دی میزبانی کرنے والے، تاکری ضعیفہ۔ اور میرے پیغمبر علیہ السلام دا فرمان ہے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ ومن کان یؤمن باللہ والیوم الآخر۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا اللہ تے آخرت تے ایمان رکھ دے انہوں چاہیے کہ مہمانہ دی میزبانی کرے۔ وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَلَا يُؤْذِ جَارَهُ، جیڑا اللہ تے آخرت تے ایمان رکھ دے انہوں چاہیے کہ اپنے پڑوسیاں نو تکلیف نہ دے وے۔ وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ، جیڑا اللہ تے آخرت تے ایمان رکھ دے انہوں چاہیے کہ خیر دی گل کرے، جے خیر دی نہیں ہوندی تے خاموشی اختیار کر جائے۔ میرے پیغمبر علیہ السلام نے کی دسیا ہے اللہ تے آخرت تے ایمان رکھن دا تقاضا اے وے کہ بندہ مہمانہ دی میزبانی کرے اور گل چنگی کرے، چنگی نہیں ہوندی تے خاموش رہے، اور اللہ تے آخرت تے ایمان دا تقاضا ہے وے کہ اپنے پڑوسیاں نو تے ہمسایاں نو کسے معاملے چ تکلیف نہ دے وے۔ اے میرے نبی دی سیرت، میرے مصطفیٰ دا کردار ہے، عملی بھی ہے تے آپ نے جو فرمایا ہے قولی بھی ہے۔
اللہ مینوں تانوں مہماناں دی عزت کرن دی توفیق عطا فرمائے، میزبانی کرن دی توفیق عطا فرمائے۔ بندہ جننے جو کا ہوئے اونی کر لوے، ضروری تے نہیں کہ اپنی طاقت تو ود کے کرے، جنی طاقت ہے انہاں کو بندہ کر لے، لیکن کرنا ضرور چاہیے۔ اے ہے میرے مصطفیٰ علیہ السلام دی سیرت اور کردار جیڑا میں اج تواڈے سامنے رکھیا ہے کہ میرے پیغمبر صلہ رحمی کرن والے، میرے نبی کمزوراں دا بوجھ اٹھان والے، میرے نبی جڑے کما نہیں سکتے انہاں نو کما کے کھلان والے، میرے پیغمبر لوکاں دی مہماناں دی میزبانی تے مہمان نوازی کرن والے۔ اور حضرات میں مزید جڑیاں اللہ دے نبی دیاں کردار اور سیرت دیاں صفات نے کہ آپ حق والیاں دے نال کھلون والے، آپ بات ہمیشہ سچی کرن والے، آپ امانت دے اندر خیانت نہ کرن والے، امانت ادا کرن والے، وعدیاں دی پاسداری کرن والے۔ انشاءاللہ اگلے خطبے دے اندر اے باقی دیاں مزید باتاں بھی بیان ہون گیاں۔ اللہ مینوں تانوں نبی علیہ السلام دی سیرت نو سمجھ کے او اپنان دی اور صحیح معنی وچ مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک سوال ہے، کیا قرآن میں پاؤں اور سر کے مسح کا ذکر موجود ہے؟ قرآن دے اندر سر دے مسح دا ذکر موجود ہے مگر پیر دے دھون دا ذکر موجود ہے۔ اے اہل تشیع دا مسلک ہے کہ پیر تے بھی مسح کرنا بغیر جراباں تو، لیکن قرآن تے حدیث دا مسلک ہے کہ اگر جراباں یا موزے نہیں پائے تے پھر پیراں نو دھونا ہے، جویں ہتھاں نو دھونا ہے، چہرے نو دھونا ہے، اسی طرح بازواں نو بھی دھونا ہے تے پیراں نو بھی دھونا ہے، سر دا صرف مسح کرنا ہے۔ ایک کئی لوگ قرآن دی اس آیت دا اعراب بدل کے، کی بدل کے؟ اعراب، جتھے زبر پئی ہے اتھے زیر پا چھڑ دینے تے او زبر تو زیر کریے تے معنی بدل جاندہ ہے، معنی بن جاندہ ہے سر دا بھی مسح کرو تے پیراں دا بھی مسح کرو۔ اے زبر زیر بدل کے معنی بندہ ہے، لیکن اگر قرآن نو اصلی حالت جو پڑھی ہے جویں اللہ دے نبی نے علیہ السلام نے پڑھے ہے تے صحابہ نے پڑھے ہے، پھر او دا معنی پیرانو دھون دا نہیں بندا بلکہ معنی اے بندا ہے، او دا معنی پیران دے مسح کرن دا نہیں بندا بلکہ معنی بندا ہے کہ سر دا مسح کرنا ہے تے پیرانو دھونا ہے، پیرانو بولو دھونا ہے۔ اے مسئلہ یاد رہے گا۔ یہ بھی سمجھ آ گئی ہے کہ ایک کون لوگ نے جڑے زبر نو زیر کر کے تے معنی بدل دینے؟ شیعہ۔ کون؟ مسلمان نہیں یہ کام کر دے، مسلمان یہ کام اے شیعہ کر دینے کہ زبر نو زیر چ بدل چھڑ دینے۔ اسی اللہ دے قرآن دا ایک حرف چھڑ کے ایک نقطہ بھی بدلن نو جائز نہیں سمجھ دے، کیونکہ اسی مسلمان ہاں جڑے بدل دینے او جانن تے انہاں دا رب جانے، پر انشاءاللہ جنی دیر تک اسی زندہ ماں اسی انہاں دیاں چالاں چلن نہیں تے آنگے انشاءاللہ۔ اس واسطے سر دا مسح تے پیراں نو دھونا ہے۔ ہاں جے پیر دھو کے وضو کر کے جراباں پائیاں ہون تے پھر اتے مسح کر سکتے ہو، کیونکہ سنت تو ثابت ہے۔ گھر میں تصویر کون کون سی لگا سکتے ہیں جیڑی کسے جاندار دی نہ ہوئے؟ جاندار چیز دی تصویر لانا جائز نہیں، وہ پاویں انسان ہوئے پاویں کوئی حیوان ہوئے۔ 23 اکتوبر بروز بدھ بعد نماز عشاء منانیہ مسجد دے اندر
مولانا عبد المنان راسخ صاحب درس دین کے جڑے احباب جانا چاہو چلے جانا. 26 اکتوبر بروز ہفتہ جڑا ہفتہ اگوں آ رہا ہے، اس ہفتے نو انشاءاللہ غلہ منڈی وزیر آباد دے اندر جڑی سالانہ کانفرنس ہوندی ہے اہل حدیثاں دی او ہو رہی ہے. تانوں یاد ہے انشاءاللہ کہ ہر سال غلہ منڈی دے اندر سیرت پیغمبر انقلاب صلی اللہ علیہ وسلم کانفرنس ہوندی ہے. یاد جے کہ بھول گئے ہو؟ یاد ہے؟ جنہاں نو یاد ہے وہ تے ٹھیک ہے، جنہاں نو نہیں یاد انہاں نو میں یاد کروا دیا کہ ایس ہفتہ جڑا آ رہا گو انشاءاللہ 26 تاریخ والا، اس ہفتے انشاءاللہ غلہ منڈی چ کانفرنس ہو رہی ہے اور وہ کانفرنس اسی آپ کروا رہے ہیں. میں تانوں سارے اس بات دی دعوت دے رہا ہاں کہ تساں اس کانفرنس وچ آپ بھی آنا ہے تے ساتھیاں نو بھی نال لے آنا ہے. آؤ گے انشاءاللہ؟ سارے ساتھی آؤ گے؟ سارے نہیں ہو بول دے، جڑے آ سکتے ہو تے بولو نا. آؤ گے انشاءاللہ؟ نال دیگر ساتھیاں نو بھی لے کے آؤ گے انشاءاللہ. وہ دے اندر ایک کے وے کہ کانفرنس لمبی چوڑی نہیں، انشاءاللہ کوئی 12:30 بجے تک ساڈا پروگرام ہے کانفرنس مکمل ختم کر دین دا. مولانا طارق محمود یزدانی صاحب، مولانا منظور احمد صاحب، نعیم الرحمن شیخ پوری صاحب، مفتی عتیق الرحمن علوی صاحب اور قاری عبدالرحیم کلیم صاحب ڈیرہ غازی خان والے، اور اس تو علاوہ صدر جمعیت اہل حدیث پاکستان حضرت علامہ ڈاکٹر حافظ ہشام الہی ظہیر صاحب انشاءاللہ خطاب فرمان گے. میں سارے احباب اگے درخواست کرنا کہ ضرور اس کانفرنس سے شرکت کرو. آپ بھی آنا ہے اور دیگر احباب نو بھی نال لے کے آنا ہے انشاءاللہ. تہاڈی وجہ تو کوئی بندہ آئے گا، وہ اگر بات سنے گا عمل کرے گا تہاڈے لئی ذریعہ نجات بن جائے گا. اللہ مینوں تانوں انہاں پروگراماں نو کامیاب کرن واسطے محنت اور کوشش کرن دی توفیق عطا فرمائے. اللہ جڑے بیمار نے انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما، پریشانہ دیاں پریشانیاں دور فرما، فوت شدگان دی اہل ایمان دی مغفرت فرما. اے اللہ جڑے لوگ پریشان نے کسے مسئلے دے اندر انہاں دی ہر قسم دی پریشانی دور فرما. ایک بھائی رڑیالے تو ساڈے مولانا داود رڑیالوی صاحب حافظہ اللہ، اکثر ساتھی انہاں نو جان دے ہو، اوتھے مدرسہ چل رہا ہے، سابقہ نام کوٹ پوانی داس، موجودہ نام کوٹ اسلام. وہ دے اندر جامعہ ابی ہریرہ دے نام تے وہ دے واسطے انہوں نے ایک اپنا ساتھی بھیجے ہے، تعاون واسطے آئے نے. وہ ساتھی باہر انشاءاللہ کھڑے ہوں گے، سارے احباب انہوں نے تعاون کر کے جانا. اللہ تہاڈا تعاون قبول فرمائے اور صدقہ جاریہ بنائے. جزاکم اللہ حسن الجزا.